والے مینوں انج لگدا ہے جویں پتر میرا نبی نہ ہے۔ میرے نبی نے فرمایا چاچی اگر میں اپنی نگاہاں نال ویکھاں تے کائنات دے اندر اے جیاں اکھاں کوئی نہیں۔ علی دا گرامی میرے لجپال نبی نے جدوں مولا علی تھوڑے جے جوان ہوئے میرے کریم آقا نے فرمایا علی اے دس جدوں پیدا ہویا سی اکھاں کیوں نہیں کھولدا سی؟ عرض کیتی کملی والیا کوئی بچہ دنیا تے پیدا ہوئے سب تو پہلے باپ دا چہرہ تکدا ہے، ماں دا چہرہ تکدا ہے، رشتہ داراں دا چہرہ تکدا ہے، کوئی بہنا بھراواں دا چہرہ تکدا ہے۔ عرض کیتی کملی والیا میں اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی کوئی ہو جہا بچہ بھی پیدا ہوئے جنیاں اکھاں کھلن تے سامنے چہرہ بدوہا دا ہوئے۔ سونے کوئی ہو جہا بچہ پیدا ہوئے جنی اکھ کھلے سامنے بدوہا دا چہرہ ہوئے، لیل دی زلفاں ہوئے، طاہا دی جبین ہوئے، عالم نشرہ دا سینہ ہوئے۔ عرض کیتی کملی والیا میں اس واسطے اکھاں نہیں پیا کھولدا سی کہ جدوں میری اکھ کھلے سامنے چہرہ مصطفیٰ ہوئے۔ فرمایا علی اچھا اس گلوں اکھاں نہیں کھولدا سی کہ دید سب تو پہلے مصطفیٰ دی ہوئے۔ فرمایا علی جا سب تو پہلے تو چہرہ مصطفیٰ ویکھیا آجا میں محمد تینوں انعام دیواں، آجا میں تینوں انعام دیواں۔ عرض کیتی سونے علی نو کی انعام دینا ہے؟ فرمایا النظر الی وجہ علی عبادہ، جیڑا علی دے چہرے نو ویکھے گا ایویں ہی سمجھے جویں میں عبادت پیا کرنا۔ فرمایا علی جیڑا تیرا چہرہ تکدا رہے گا وہ عبادت ہی کردا رہے گا۔ میرے نبی نے علی دے چہرے نو عبادت بنا دیتا۔ النظر الی وجہ علی عبادہ، علی دے چہرے نو تکنا عبادت۔ میرے کریم آقا نے مولا علی نو گود دے اندر لیا، فرمایا چاچی گڑتی دیتی تے ماں فاطمہ بنت اسد فرمان لگیاں سونےاں تواڈے بعد کون ہے جڑا علی نو گڑتی دے وے؟ کیوں؟ چاچی میرے نبی دیاں شاناں جاندی سی، میرے نبی دیاں شاناں جاندی سی۔ سرکار علیہ دنیا تے تشریف فرما نہیں ہوئے، میرے تیرے لجپال نبی دے بابا عبداللہ دنیا تو ٹر گئے۔ سرکار تشریف فرما ہوئے 6 سال دی عمر ہوئی تے سیدہ آمنہ دنیا تو ٹر گئیاں، 8 سال دی عمر ہوئی تے سرکار دے دادا سیدنا عبدالمطلب دنیا تو ٹر گئے۔ نبی پاک علیہ السلام دے چاچا حضرت سیدنا ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میرے نبی کی پرورش فرمائی۔ پیار دی گل کراں تے جدوں بچپن سی نبی دا تے ویڑا سی علی دا، علی دی ماں فاطمہ بنت اسد نے میرے نبی نو پالیا تے جدوں بچپن سی مولا علی دا تے مومنہ دی ماں اما خدیجہ نے علی نو پالیا۔ بچپن نبی دا تے ویڑا علی دا تے بچپن علی دا تے ویڑا نبی دا۔ تے چاچی نو پتا سی کہ سونے دیاں شاناں بڑیاں، ماں فاطمہ بنت اسد فرماندیاں ایک بندے دا کھانا لے آ کے سامنے رکھنا تے 10 بندیاں نے کھا کے اٹھ جانا، میں اوپر ڈھکن اٹھانا تے روٹیاں بھی اونجے تے بوٹیاں بھی اونجی نے، سارے کھانا کھا کے اٹھ جانا تے کھانا پھر بھی اونجی موجود ہونا۔ کدے مکے دے اندر قحط سالی آ جانی، بارش نہ آنی تے لوگوں نے اکٹھے ہو کے حضرت سیدنا ابو طالب دے بوئے آ جانا تے کہنا لاجپالا ذرا اپنے بھتیجے محمد نو لے کے آنا تے دعا کرنا کہ اللہ رحمت دی بارش دے دے۔
حضرت سیدنا ابو طالب نے میرے نبی نو لیانا تے کنڈ مبارک تو کپڑا ہٹا کے خانے کعبے دے نال لگا کے عرض کرنی یا اللہ تیرے اس گورے پنڈے والے دا واسطہ ہی بارش دے دے تے رحمت دی چھم چھم بارش برسن لگ جانی۔ اما فاطمہ بنت اسد نے میرے نبی دیاں بچپن چ شاناں ویکھیاں سن، فرمایا سونیا کون ہے جڑا تیرے باج علی نو گڑتی دے وے؟ اما فاطمہ آن تے گڑتی دے اندر میرے نبی دی زبان دے چوسے۔ حضرت سیدنا امام حسن آن تے گڑتی دے اندر میرے نبی دی زبان دے چوسے۔ حسین آوے تے میرے نبی دی زبان دے چوسے۔ مولا علی آئے تے میرے نبی نے وحی یوحا دی زبان نکالی تے سرکار نے علی دے منہ چ دے چھڈی۔ مولا علی زبان پہ چوس دے۔ اتنے ایک اور پیار کی گل سناواں، میرے تیرے کریم آقا تشریف فرمان سرکار دے سامنے کھجوراں پئیاں، میرے نبی نے کھجور اٹھائی، کھجور نو توڑیا، منہ چ ڈالیا، گٹلی چوس کے تے سٹی۔ جدو گٹلی چوس کے سٹی نہ تے ایک 10 سال کا بچہ دوڑ کے گیا تے جا کے اس گٹلی نو چوک کے تے چوسن لگ گیا۔ سبحان اللہ سبحان اللہ، اس گٹلی نو چوک کے چوسن لگ گیا۔ میرے نبی نے دیکھا کہ مسکرا پہ، سرکار نے انج ید اللہ والے ہاتھ اٹھا کے دعا کی تھی یا اللہ اس نو دین اسلام دی سوجھ بوجھ عطا فرما۔ مفسرین کرام فرماندے نے او بچہ بڑا ہو کے کوئی ہور نہیں، قرآن دا پہلا مفسر، قرآن دی پہلی تفسیر کرن والا حضرت سیدنا عبداللہ ابن عباس بنے۔ میں کہنا کہ جس نے صرف میرے نبی دی منہ مبارک چ نکلی ہوئی گٹڑی چوسی تے او قرآن دا پہلا مفسر بنیا، ایڈا بڑا عالم دین بنیا کہ کدے کدے عمر پاک سرکار نو مسئلہ اٹک جاتا ہے۔ عمر دے لحاظ عبداللہ ابن عباس چھوٹے نے، عمر پاک سرکار آ کے عبداللہ ابن عباس نو کہندے ذرا مسئلہ دسیا جے تے مسئلہ حل ہو جاتا ہے۔ جس نے صرف میرے نبی دے منہ مبارک چ نکلی ہوئی گٹلی چوسی، اللہ نے انہوں نے اتنا مقام دیتا کہ قرآن دے مفسر بنے۔ تو جس علی نے وحی یوحا دی زبان دے چوسے لے ہونگے انہوں دے علم دا مقام کتنا ہوئے گا، انہوں دے علم دی کتنی شان ہوئے گی۔ عزیزہ نے گرامی تاند میرے نبی نے فرمایا نا مدینہ العلم وعلی بابوہا، فرمایا میں علم دا شہر علی اس دا دروازہ ہے، فرمایا نا دار الحکمتی وعلی بابوہا، فرمایا میں حکمت دا شہر علی اس دا دروازہ ہے۔ عزیزہ نے گرامی جدو میرے تیرے لجپال نبی نے اپنی وحی یوحا دی زبان علی دے منہ دے اندر دیتی، مولا علی زبان تے چوسے پہلے تیرے کون مولا علی جنہاں نے ساری زندگی میرے نبی دا ادب کیتا، میرے علی نے صرف دنیا تے آ کے میرے نبی دا ادب نہیں کیتا۔ اما فاطمہ بنت اسد فرماندیاں نے جدو مولا علی میرے شکم دے اندر آئے میں گھر دے اندر موجود ہونا، کدے کدے کریم آقا نے مولا علی دے گھر تشریف لے کے آنا، اما فاطمہ بنت اسد اٹھ کے کھڑیاں ہو جاندیاں نے، میرے کریم آقا نے فرمایا بعد امی، میری ماں تو بعد تسی میری ماں ہو، تے ماں پترا واسطے اٹھ کے کھڑیاں نہیں ہوندیاں، فرمایا چاچی جی میں آواں میرے آن تے اٹھ کے کھڑیاں نہ ہویا کرو۔ نبی پاک دی چاچی جان تڑا پٹھیاں عرض کیتی کملی والے آؤ، میں تے کاش اٹھ کے نہ کھڑی ہوندی، پر جڑا بچہ میرے پیٹ دے اندر ہے تسی آندیاں پیٹ چ اکڑ جاندا آوے، کہنا اماں اٹھ کے کھڑی ہو جا، ویکھ نبیاں دا امام پیا ہوندا۔ عرض کیتی وے کملی والے آ اے بچہ میرے پیٹ دے اندر اکڑ جاندا وے، کہنا اماں اٹھ کے کھڑی ہو جا، ویکھ نبیاں دا امام لگیا یار آوے۔ عزیزہ نے گرامی او مولا علی نے میرے ماں دے شکم دے اندر بھی میرے نبی دا ادب قید کر دے نے، میرے نبی دا احترام پہ کر دے نے۔ میرے نبی نے
बाबुहा, फरमाया मैं इल्म दा शहर हां, अली उस दा दरवाजा वे। तां किसी ने सवाल कीता मौला अली तुहाडे कोलों जदों भी कोई सवाल करिए तुसी बगैर सोचिया समझिया उस दा जवाब दे देंदे हो, ए दसो इतना इल्म कित्थों ले आ रहे? फरमाया तेनू पता नहीं मैं नबी दी जुबान चूसदा रहा। फरमाया तेनू पता नहीं मैं नबी दी जुबान चूसदा रहा वां। अदीदा ने गिरामी साडे घर बच्चा पैदा होवे असीं गुड़ दी गुड़ती देने आ या चीनी दे नाल गुड़ती देने आ या खजूर दे नाल देने आ। कोई ज्यादा प्यार वाला होवे शहद दी गुड़ती देंदा आवे। अर्ज कीती अल्लाह साडे बच्चे पैदा हो असीं खजूर दी गुड़ती देने आ चीनी दी गुड़ती देने आ या कोई पता होवे शहद दी गुड़ती देने आ। मौला अली पैदा होए नबी दी जुबान दे चूसे ने। सैयदना इमाम हसन पैदा होए नबी दी जुबान दे चूसे ने। मौला हुसैन पैदा होए नबी पाक दी जुबान दे चूसे ने। अम्मा फातिमा पैदा हुईयां मेरे नबी दी जुबान दे चूसे ने। अल्लाह पाक ने फरमाया लोगो कायनात च मिठियां चीज़ां मैं बड़ियां बनाईयां ने पर अपनी नबी दी जुबान वर्गी कोई कायनात च मिठी शै बनाई कोई नहीं। फरमाया कायनात दे अंदर इतनी मिठी चीज मैं कोई नहीं बनाई। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। अजीज़ा ने गिरामी अगर इसनू मैं मियां साहब दी बोली दे अंदर गल करा आ फरमांदे ने कख सवा ना मिशरी अंदर ते ठंडा भी चख डिटियां इन्हां सारियां चीज़ां नालों ते गल्लां नबी दियां मिठियां। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे गौसिया। फरमाया कायनात दे अंदर मिठियां चीज़ां ते मैं बड़ियां बनाईयां और अपने नबी दी जुबान वर्गी मिठी चीज मैं कायनात च बनाई कोई कायनात च नहीं बनाई। फिर जिस अली ने मेरे नबी दी जुबान चूसी मुकाम कैसा है कि आप तशरीफ फरमा ने खुल्ला मुकुल्ला ऐलान फरमा दिता लोगो अल्लाह ने मैनू हर चीज दा इल्म अता फरमाया है। जो कुछ कायनात दे अंदर है जो कुछ आने वाला है जो कुछ होने वाला है मैनू हर चीज दा इल्म है। फरमाया जिसने जो सवाल करना है कर लो। जिब्रील अमीन अलैहि सलातु सलाम अर्ज की कि या अल्लाह वेखना मौला अली ने कितना बड़ा दावा किया है कि मैनू कायनात की हर एक चीज का इल्म है। अगर इजाजत बख्शे तो अली का इम्तिहान ना ले लवा। मालिक ने फरमाया जिब्रील जा आजमा ले। जिब्रील अमीन अलैहि सलातु सलाम बशरियत का लिबास पहन के इंसानी शक्ल लेके मौला अली के सामने आ गए और आके अर्ज की मौला अली तुसी ऐलान किया है कि मेरे को हर चीज का इल्म है। फरमाया हाँ। जिब्रील अर्ज करते ने मौला अली मेरा एक सवाल है उसका जवाब दो। फरमाया बोलो। क्या जी ये दसो इस वक्त जिब्रील किथे? ये दसो कि इस वक्त जिब्रील किथे? अजीज़ा ने गिरामी मौला अली ने इंज खड़िया खड़िया आसमान वाले निगाह की। आसमान का कोना कोना छान मारिया किधरे जिब्रील नजर नहीं आया।
زمین تو تحت الثرا تک اپنی نگاہ رحمت دوڑائی، کسے پاسے جبریل نظر نہیں آیا، مشرق تا مغرب نظر دوڑائی، جبریل کدھر نظر نہ آیا، شمال جنوب نظر دوڑائی، کسے پاسے جبریل نظر نہ آیا، آخرکار فرمایا اے سوال کرن والے اگر میں ویکھا مینوں انج لگدا ہے یا تو جبریل ہے یا میں جبریل، فرمایا یا تو جبریل ہے یا میں جبریل، نال جبریل امین بول اٹھے، فرمایا مولا علی میں تے تیرا امتحان پہ لیتا سا، واقعی تو علم دا شہر ہے، فرمایا تو واقعی علم دا شہر ہے، میں سنو انج کیا کرنا علی میرا، علی میرا، علی میرا، علی تیرا، علی میرا، علی میرا، علی تیرا، علی تیرا، میرا علی سب دا علی ہے، میرا علی رب دا ولی ہے، فرمایا میرا علی ہے، میرا علی ہے، میرا علی تیرا علی ہے، میرا علی سب دا علی ہے، میرا علی رب دا ولی ہے۔ عزیزان گرامی کون مولا علی؟ ابو تراب مولا علی، کون علی ننگی تلوار علی، کون علی داماد رسول علی، کون علی حسنین کریمین دے پاپا علی، کون علی جنت دا وارث علی ہے۔ عزیزان گرامی کون مولا علی؟ میرے تیرے لجپال نبی نے فرمایا علی روزے محشر دیاں گھڑیاں اڑ گیا، پل صراط رو جہنم دے اوپر رکھیا جاوے گا، تو پل صراط دے کول کھڑا ہو جائے گا، جڑے غلام گزرن گے تو جہنم نو کہے گا کہ جہنم میں آ تیرا ہی، آ میرا ہی، آ تیرا ہی، آ میرا ہی، فرمان گے کہ جہنم میں جیڑا تیرا ہے وہ میرا نہیں ہو سکتا، جیڑا میرا ہے وہ تیرا نہیں ہو سکتا۔ فرمایا علی تیری شان اتنی ہوئے گی، تیرا مقام اتنا ہوئے گا، میرے تیرے لجپال نبی نے فرمایا صحابہ جدوں میں معراج تے گیا فرشتیاں نال ملاقات ہوئی، فرشتیاں نے عرض کی تھی کملی والے اے تو سو توڑے ویر علی دا کی حال ہے، سبحان اللہ۔ فرمایا صحابہ فرشتیاں نے میرے کو پوچھیا کہ سونیا اے دس تیرے ویر علی دا کی حال ہے؟ میرے نبی نے فرمایا فرشتیوں تسی علی نو کیویں جان دے ہو؟ عرض کی تھی کملی والیا کائنات دے اندر ایسی کوئی چیز ہی کوئی نہیں جڑا ذکر علی دا نہ کر دی ہوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ کائنات سے ایسی کوئی چیز ہی کوئی نہیں جڑا مولا علی دا ذکر نہ کر دی ہوئے۔ میرے کریم آقا نے پوچھا فرشتیوں کیویں؟ عرض کی تھی سونیا آ ذرا نظر ماریا جو جنت دا دروازہ ہے، آج ایسی دروازہ بند کری نا تو چین دی آواز ہوتی ہے، ہلکی ہلکی چکناہٹ دی آواز آئے گی۔ فرشتیاں نے عرض کی تھی یا رسول اللہ جدوں جنت دا دروازہ بند کریے تے وچوں آواز علی دی ہوتی ہے، سبحان اللہ۔ اے جنت دا دروازہ جدوں کھلدا ہے جدوں بند ہوندا ہے اندر چ آواز علی دی ہوندی ہے۔ پیار دی گل ذہن چ آ گئی، سن لو نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمان، مولا علی آئے میرے نبی دی بارگاہ چ، فرمایا علی ایسا کیڑا کام کرنا ہے کہ فرشتے ہر ویلے تیرا ذکر کر دیں؟ عرض کی تھی کملی والیا ہور تے کوئی کام نہیں کردا، بس اے ہے کہ ہر ویلے یار دے نال محبت کرنا، ہر ویلے سونیا تیرے نال محبت کرنا وا،
فرمایا علی کڈا خوش نصیب ہے، فرشتے ہر ویلے تیرا ذکر کرتے رہتے ہیں۔ فرمایا الا ذکر علی عبادہ، علی کا ذکر کرنا بھی عبادت ہے۔ تاجدار صداقت مولا علی دا آپس کے اندر پیار بڑا سی، محبت بڑی سی۔ جدوں بھی کسی گلی دے اندر ٹکرا ہونا نا تے سب تو پہلے مولا علی نے کہنا جی السلام علیکم۔ حضرت سیدنا ابو بکر صدیق نے کہنا جی وعلیکم السلام۔ وقت ویلا گزرتا گیا، ایک دن دو میں یار آمنے سامنے آئے نا، آج مولا علی نے سلام نہیں بلایا، سلام نہ بلایا۔ ہن دو میں یار کھڑے نے، ابو بکر صدیق دا دل لے کہ مولا علی پہلے سلام بلاوے، تے مولا علی دا دل لے کہ آج میرا یار ابو بکر پہلے سلام بلاوے۔ تو دونوں یار خاموش کھڑے رہنا، آخر کار ابو بکر صدیق بول پہ کہنے لگے جی السلام علیکم، تے مولا علی کہنے لگے جی وعلیکم السلام۔ پر تاجدار صداقت دے دل وچ کھڑکڑی لگ گئی، ہن سکون نہ آوے۔ چلدیاں آ گئے میرے نبی دی بارگاہ چ تے آ کے عرض کیتی یا رسول اللہ کملی والیا مینوں لگدا ہے جویں میرا یار علی میرے نال ناراض ہو گیا ہے۔ فرمایا ابو بکر کی ہویا ہے؟ عرض کیتی سونیا اگے جدوں بھی ملاقات ہوندی سی مولا علی مینوں پہلے سلام کرتے سن، میں جواب دیتا سا، پر اج آئے نے تے علی نے سلام نہیں بلایا۔ سونیا بڑی دیر کھڑے رہے، آخر کار میں سلام بلایا۔ میرے نبی نے فرمایا بلاؤ نا ذرا علی نو۔ مولا علی نو بلایا گیا۔ جدو آئے میرے نبی دی بارگاہ چ فرمایا علی دس نا میرے یار ابو بکر نال ناراض تا نہیں؟ میرے یار نال ناراض ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا امی و ابی، میرے ماں باپ سونیا تیرے تو قربان، ابو بکر سونیا میرا یار ہے، میں کیویں ناراض ہو سکنا؟ میرے کریم آقا نے فرمایا علی پھر دس نا میرے یار نو سلام کیوں نہیں بلایا، میرے یار نال سلام کیوں نہیں لیا؟ عزیزہ نے گرامی مولا علی کہنے لگے سونیا کملی والے آج رات نو میں ستا، میری اکھ لگ گئی، میں خواب دے اندر ویکھیا میں جنت دی سیر پیا کرنا۔ سونیا میں جنت دی سیر کردیا جنت دے اندر ایڈا سونا محل ویکھیا، ایڈا سونا محل ویکھیا، میرا دل کیتا اس محل دے اندر داخل ہوا۔ سونیا جدوں میں داخل ہون لگیا فرشتیاں نے میرا ہاتھ پکڑ لیا، فرمایا مولا علی تسی اس کمال دے اندر داخل نہیں ہو سکتے۔ میں پوچھیا دی وجہ کی ہے؟ کملی والے آؤ، فرشتے کہنے لگے محل ہوندا وے جڑا دنیا تے سب تو پہلے جس نو سلام بلاوے گا۔ عزیزہ نے گرامی میرے نبی نے فرمایا علی تے دس پھر تو پہلے سلام کیوں نہیں بلایا؟ عرض کی تھی کملی والے آؤ ہن تکر میں پہلے سلام بلاندا رہیا وا، میرا یار ابو بکر جواب دیندا رہیا وے۔ عرض کی تھی کملی والے آؤ ہن پہلے سلام میرا یار ابو بکر بلایا کرے گا، جواب میں دیتا کراں گا۔ میں چاہنا وا میرا جنت محل ویکھیا ہے وہ میرے یار ابو بکر دا اج ذہن نے کیڑے پاسے کھڑکی لے لے، سبحان اللہ، اج ذہن کیڑے پاسے بدل گئے۔ کوئی کہنا مولا علی پہلے خلیفہ ہے، کوئی کہتے ابو بکر پہلے خلیفہ ہے، پر سانو انہاں یاراں نے دسیا کہ نہ کٹ ابو بکر دی صدیق دی شان کٹے تے نہ ہی مولا علی دی شان کٹے۔ فرمایا انہاں یاراں دی تو محبت انج سی آپس دے اندر، انج سی پیار آپس دے اندر، کہ اج ظالموں نے ساڈے اندر نکھیڑے پیدا کر دیتے، لڑائیاں پیدا کر دیتیاں، پر نہ میرے نبی نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، فرمایا کوئی چیز تہاڈے کولوں نہیں منگدا پر میری آل دے نال پیار کرے، میری آل دے نال محبت کرے آگے۔ جس نے کائنات دے اندر سرکار دی آل نال پیار کیتا اندا دنیا تے بھی بیڑا پار، اندا قبر چ بھی بیڑا پار، اندا حشر چ بھی بیڑا پار۔ اللہ پاک عمل کی توفیق عطا فرمائے، سرکار کی محبت نصیب فرمائے، آمین۔ واخر دعوانا الحمدللہ۔